عبادت اللہ دی غیرت ہے، جڑا اللہ دی غیرت وچ غیرت نہیں وکھاندا اللہ فرماندا ہے میرے دربار وچ اس دی کوئی عزت حبطت اعمالہم اللہ پھر اودیاں دتیاں ہویاں اذاناں جدے وچ اللہ اکبر کہندا ہے اللہ اودی صلاۃ والسلام علی سید الرسل سید الرسل و افضل الرسل و اجمل الرسل و خاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان هذا القرآن يهدي للتي هي أقوم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم بھائیو دوستو بزرگو رب ذوالجلال باکمال کا بے حد احسان ہے جس کی توفیق سے جس کے فضل سے ہم یہاں اس کے گھر میں کتاب اللہ سنت رسول اللہ سننے سنانے کی غرض سے موجود ہیں کہہ دو الحمدللہ تھوڑے تھوڑے اے جگہ ذرا کور کرو نا باہر والے بھی نیڑے ہو جان بندہ نواں ہے یا اصل بندہ اتنے کوئی نہیں لے کے تسی آئے ہو مسجد ہے یہ بیس تھوڑی جی کھولو تو ایکو تھوڑی جی کھولو مین جڑا یہ مائک ہے نا انہوں تھوڑا بند کرو چلو اللہ وحدہ لا شریک نو پھر کٹا چھڑی آواز وہی تھوٹھاں صوفی یہ آپریٹر ہے کوئی انج اللہ وحدہ لا شریک نو واحد نال بڑی محبت ہے
جڑے ہے وہ بولو، جڑے نہیں ہو چپ کر رہی ہو۔ اللہ نو مواحد نال بڑی بولو محبت۔ جتنی اللہ تعالیٰ نو مواحد نال محبت ہے، اس تو زیادہ اللہ نو مشرک نال نفرت ہے۔ مشرک اللہ تعالیٰ دے حق نو اللہ دی مخلوق وچ ونڈدا ہے۔ مشرک اللہ دی ذاتی صفات نو اللہ دی مخلوق وچ مندا ہے، پھر اس مخلوق وچ جدے اتے موت آ گئی، پتہ نہیں بولتے سمجھتے بھی ہے کوئی نہ۔ جدوں دا مولوی صاحب روٹی دا اعلان کیتا ہے نا، تسی ٹھلے ہو گئے۔ مشرک نو اللہ تعالی نے نجسن آکھیا ہے۔ اے نجسن جڑا اللہ نے آکھیا ہے نا مشرک نو، کہ اے دا وجود اللہ دے ہاں اسی طرح پلیت ہے جس طرح پیشاب تے پخانہ پلیت ہے۔ اس دی وجہ کی ہے؟ انسان تے بندا ہے ایمان نال۔ ایمان جس قدر انسان دے اندر گھر کرتا جاندہ ہے، اللہ فرماندا ہے ایمان جس وقت دل دے اندر اپنی بنیاد بٹھا لیندا ہے تے یقین وچ بدلدا ہے۔ یقین جس وقت اودا اپنے رب دی ذات اتے کامل ہوندا ہے تے وہ بھروسہ بندا ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، وہ پھر اپنے رب تے کردا ہے بھروسہ۔ جدوں اپنے رب تے بھروسہ کردا ہے پھر وہ دوگلی پالیسی نہیں کردا، پھر وہ ملاوٹ نہیں کردا، پھر وہ جھوٹ نہیں بولدا، پھر وہ بددیانتی نہیں کردا، پھر وہ ہنگالے نہیں پاندا۔ وہ سمجھتے ہو ہنگالا 5 کلو دودھ 3 کلو ہنگالا سمجھتے ہو؟ کوئی نہیں، تسی نہیں کردے، ساڈے ادھر کردے نے بڑا۔ اللہ دی ذات اتے ہووے بھروسہ تے پھر او بینا دے حصے وراثت دے بولو بولو نہیں کھاندا، کیونکہ او دا بھروسہ کی دیتے ہوئے بولو ہاتھ چاہو انج کر کے، او دا بھروسہ کی دیتے ہوئے اللہ دا۔ جنہ رڑے مارے نا وہ انج کر دینے ہووے مسلمان، اللہ دی ذات تے ہووے بھروسہ، او اللہ دی تقسیم تے راضی نہیں ہوئے گا۔ اگر نا مینو 2 حصے دتے سو تے بہن نو 1 دتا سی تے میں او دی تقسیم تے راضی ہاں۔ تے جس نو اللہ دی وانڈ پسند نہیں، ایمان نال دسو او اپنے آپ نو مواحد بھی آکھے، سجے کھبے رہن اللہ تے من سکتا ہے، لیکن اللہ دے کاغذاں وچوں مواحد نہیں بنتا۔ مواحد ہووے جنہوں اللہ دی وانڈ دے اتے یقین ہے، مواحد ہووے اللہ نے خالص دیتا ہے میں اگوں خالص دینا ہے، وہ پھر یہ نہیں آندا خدا دی قسم انگالا ہی ہے۔ ساڈے بازار دے وچ نا ایک دفعہ رولا پی گیا کہ کھوتا سرخ مرچاں پیا کھاندا ہے، وہ سرخ مرچاں کھا گیا، وہ سرخ مرچاں کھا گیا۔ وہ جڑا کمیار سی نا جڑا کھوتا سی، وہ انہوں منع ہی نہ کرے کھوتے نے، وہ آکھے نو روگ سرخ مرچاں پیا کھاندا آندا وہ تسی انسان ہو، ایک کھوتا ہے پر تواڈے تو سیانا ہے، یہ پھک نو رنگ کیتا ہے وہ پیا کھاندا ہے۔ سرخ مرچاں دے وچ تے ہلے تساں ملانی ہے،
اینو تے تازی لبی ہے فریش کھاندا اللہ دی ذات تے بھروسہ ہوئے تے پھر ملاوٹ مسلمان نہیں کر سکتا، مسلمان دھوکھا نہیں دے سکتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا دھوکھا دے ساڈے وچوں ہے ہی نہیں۔ مسلمان نہیں دھوکھا دے سکتا، مسلمان جھوٹا نہیں ہو سکتا، مسلمان کسے دے نال دوگلی پالیسی نہیں کر سکتا، مسلمان کسے دا حق نہیں کھا سکتا، مسلمان کسے دا ناحقہ خون نہیں بہا سکتا، لیکن مسلمان او ہوئے جڑا خدا دے ترازو دے اتے پورا اترے، اس میزان دے اتے جڑا میزان اللہ دے قرآن نے بیان کیتا ہے، او مسلمان او ہے موحد جڑا خدا دی ونڈ تے راضی نہیں، وہ جتنا مرضی آدھا رہے میں توحیدی وہ توحیدی نہیں، وہ دی توحید بھی مطلب نال ہے، وہ دی توحید بھی کدے نال ہے مطلب نال، وہ اللہ نال پیار کرنا لا ہوئے، قرآن آندہ جدے دل وچ میرا ڈیرا ہوئے اشد حب للہ، وہ تے اللہ دی محبت جو دیوانہ ہوندہ ہوئے رب دا دیوانہ تے اللہ تعالی دے تخلیق ایک نقص کڈے خدا دی تخلیق جو ہو سکتا ہے؟ بولو ہو سکتا ہے؟ ہاں یہیں کئی تے آندے نا نہیں، کئی آندے نا یہیں، وہ یہیں وہ آندے نے جنہاں تازی منائی ہوندی ہے نا راجے کول بہ کے نائیے کول، وہ آندے یہیں۔ یہ دوسرا طبقہ کیڑا ہے جنہوں حوصلہ دیتا ہے شیطان نے، اللہ قرآن یقین دینا یحسبون انہم مہتدون، وہ تسلیاں دیندہ ہے، تھاپڑے دیندہ ہے، تیرے تو وڈا نیک ہے ہی کوئی نہ، مواحد ہے ہی کوئی نہ، تو تے نہیں مناندہ، تو تے موٹی مشین مروانا ہے، تو نہیں مناندہ، تو تے اذان نہیں دیندہ، تو مسیتی 20 روپیے نہیں دیندہ ہر جمعے نو، تو نہیں، تو تے نیک ہی بنا ہے۔ ان سمجھ جائیو اشارے میرے سارے، اللہ وحدہ لا شریک نو مواحد نال پیار ہے، تے مواحد اوہی ہے جڑا اللہ دے بنائے قانون تے اصولاں دی بھی حیا کردہ ہوئے۔ لا الہ سمجھ آ جائے نا، لا الہ الہ سمجھ آ جائے تے خدا دی قسم بندہ تے انجی فقیر ہو جاندہ ہے، انہوں سمجھ آ جائے کہ اس ذات دی نفی ہوندی ہے پئی مخلوق اچ کہ جدی طاقت دین والی، سنن والی، جانن والی، سمجھن والی، چولیاں پرن والی، مشکلاں وچ ہاتھ وٹان والی، دکھاں وچ مرم ترن والی، جدی طاقت ہووے جیڑی ماں فوق الاسباب ہے، جنہوں کسے سبب دی لوڑ نہیں، سنے تے بغیر اسباب تے، ویکھے بغیر اسباب دے، دیوے بغیر اسباب دے، جی جیڑے ویلے لوڑ پوے چولی پرے تے بغیر اسباب دے، او الہ ہوندہ ہے تے لا الہ الا اللہ، اس تو بغیر الہ ہے ہی کوئی نہ، اس تو بغیر الہ، او بولو او بولو، میرا تے تہاڈا ویکھنا اے فوق الاسباب نہیں تحت الاسباب ہے، سانو ویکھن واسطے سبب چاہیدہ ہے، پہلی سبب زندگی ہے، دوجا سبب آنکھے، کئی اکھاں والے نہیں ویدے انہوں انہ کیندے ہو، تیسرا سبب آنکھے چ ویکھن دا نور ہے، ہن کئی اکھ ویکھن والی بھی ہوندی ہے تاں بھی نہیں ویکھ سکتی، کیوں؟ وچ پردہ آ گیا دیوار دا، وچ پردہ آ گیا کندھ دا، کپڑے دا، نہیں ویکھ سکتی دیوار دے پیچھے کون ہے، ساریاں اکھاں رل کے ویکھو کوئی شاید اس دی ہے نہیں، کیوں؟ سبب ختم ہو گیا ہے، وچ پردہ آ گیا ہے، پھر پردہ بھی نہیں تاں بھی نہیں ویکھ سکتی، کیوں؟ نیرا ہے، نیرے وچ بھی یہ اکھ نہیں ویندی، اینو چانن چاہیدہ ہے،
پھر چاننے پھر بھی نہیں ویندی، کیوں؟ جنوں ویکھنا سو او چیز حد فاصل تو باہر ہے، انہوں اکھ دی لمٹ دے وچ لے آؤ پھر میں ویکھاں گا۔ تے جے چھوڑی جئی لوز کر جائے تے پھر آندا ہے ڈاکٹر صاحب ایتھوں نہیں پڑھیندا، آندا کہ نہیں؟ او بولو، آندا ہے ایتھوں کچھ نہیں دسدا، ایتھوں دھند دسدی ہے۔ او پھر لاندا ہے اتے اینک، آندا ہن وے، آندا ہن صحیح ہے۔ کنے سبب چاہیے نے؟ اسی طرح مخلوق نو سنن واسطے کن چاہیے، مخلوق نو سنن واسطے کن چاہیے، پھر کناں وچ سنن دی طاقت چاہیے، پھر آواز حد فاصل دے اندر چاہیے، کان دی لمٹ بہت تھوڑی ہوندی ہے، سامنے بہ کے کوئی کہندا ہے تے کہنا پیندا ہے کی پیا کہندے، کہندے ہو کہ نہیں؟ اے کی آندے ہی پیا، اے کی پیا کہندے ہی؟ تے کدی کدی مرشداں نو سنان والا سناندا پیا ہوندا ہے تے مرشد اکھی نوٹ جاندے نے، وہ پھر جھٹکا لگدا سو تے آندا معذرت چاہنا کی پہ کہندے سو، میری اکھ لگ گئی سی۔ تے ہووے سیاںا مرید تے آندا تہاڈی اکھ لگ گئی تے ساڈی اکھ کھل گئی، کہ تو زندہ ہے میرے سامنے بیٹھا ہے تے سن دیو اکھی نوٹیاں نہیں تے تینوں کچھ نہیں سنیتا، تے میرے کولو منوانا ہے پیا جڑی اپنی ہتھی زمین وچ دفنا چھڑے نے او پہ سن دے نے۔ او تانوں بھی کوئی سمجھ رلدی پئی ہے کوئی نہ؟ خطیب نو بولن واسطے سبب چاہیے، سپیکر چنگا ہوئے، انج دا ہوئے تے گلا تے گیا نا، تہاڈا بگڑنا کچھ نہیں، او دا رہنا کچھ نہیں ہے کہ نہیں؟ اللہ اللہ، اللہ نو مشرک نال نفرت ہے اسی طرح جی جس طرح انہوں مواحد نال محبت ہے، مشرک نال اللہ نو نفرت ہے، اعلان کردہ ہے انما المشرکون نجس، اے ناپاک ہے، اے پلیت ہے جی۔ پھر ایک جگہ اعلان کردہ ہے، سنیوں کہ اعلان کردہ ہے، بسم اللہ الرحمن الرحیم، ما کان للمشرکین ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ، اللہ فرماندا ہے جیڑا مشرک ہے او دا حق ہی نہیں کہ او مسجد نو آباد کرے، ہووے مشرک بناوے مسجد، نانا کائنات والے ہو مشرک دی بنائی مسیت، میں اللہ دے دربار وچ مسیت کوئی نہیں۔ اللہ کیوں؟ اللہ فرماندا ہے شاہدی علی انفسہم بالکفر، او دیتے ہر ادا، ہر نقل و حرکت، ہر او دا عمل او دے خلاف گواہی دیندا ہے تے کفر دی دیندا ہے۔ مشرک دا ہر عمل اللہ دے دربار دے اندر اللہ فرماندا ہے گواہی بن دیئے تا کفر دی بن دیئے، کیوں؟ اس واسطے عبادت اللہ دی غیرت ہے، جڑا اللہ دی غیرت وچ غیرت نہیں وکھاندا اللہ فرماندا ہے میرے دربار وچ اس دی کوئی عزت، وہ سمجھ آندی پئی جو کوئی اولا
اولائکا حبطت اعمالہم، اللہ پھر اودیاں دتیاں ہویاں اذاناں جدے وچ اللہ اکبر کہندا ہے، اللہ اودیاں دتیاں ہویاں تکبیراں، اللہ اودے کیتے ہوئے طواف تے پڑھے ہوئے تلبیے، اے ساریاں گلاں کیڑے پاسے جان گیاں؟ اللہ فرماندا ہے اولائکا حبطت اعمالہم، اچھے اعمال بھی کرے تاوی میں قبول نہیں کردا، تاوی میں قبول بولو میں قبول نہیں کردا۔ دوسرا حوالہ سنیو، اللہ فرماندا ہے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، ما کان للنبی، ما کان للنبی والذین آمنوا، نہ میرے کسے نبی نو اے گل زیب دیندی ہے، نہ کسے ایمان والے نو اے گل زیب دیندی ہے۔ اللہ کیڑی گل؟ اللہ فرماندا ہے ان یستغفروا للمشرکین لو کانوا اولی قربا، کہ او مشرک واسطے دعا کرے میرے کولوں، مشرک پیو کیوں نہ ہوئے، مشرک بھائی کیوں نہ ہوئے، مشرک اپنا پتر ہی کیوں نہ ہوئے، نہ کسے نبی نو اے گل زیب دیندی ہے، نہ نبی اتے ایمان رکھن والے نو، اللہ دی توحید اتے ایمان رکھن والے نو، قرآن پاک تے ایمان رکھن والے نو اے گل زیب نہیں دیندی۔ او دعا واسطے ہاتھ چاوے، اللہ پاکا کیوں نہیں زیب دیندی؟ اللہ فرماندا ہے مومن دی میرے دربار چ بڑی عزت ہے، مومن ٹردا ہوئے میں اللہ آپ رحمتاں سٹنا، رحمتاں نچھاور کرنا، میرے فرشتے او دے پیراں تھلے پر بچھا لیندن، او دعا کرے اس دی دعا رد کرا میری غیرت گوارا نہیں کر دی۔ اس واسطے میں مومن نو آکھیا ہے کہ خبردار میرے اللہ دے سامنے مشرک واسطے دعا نہ پیا کری، بے شک پیو کیوں نہ ہوئی، ماں کیوں نہ ہوئے، پتر ہی کیوں نہ ہوئے تیرا جمعیا ہویا، خبردار مشرک دی میں اللہ دے دربار چ عزت کوئی نہیں، تے او دے واسطے میرے کولوں مغفرت منگن دی لوڑ۔ گل سمجھ آئی جی؟ چھڑ دویے ایتھے ہی روٹی والے پاسے ہوئیے، ہس دے ہو روٹی دا نام، تھوڑی دیر روح رجاؤ نا قرآن نا، روح رجے تے اللہ جسم دے رجان دا بندوبست بھی کرے گا کہ نہیں کرے گا؟ وہ ہے جے ایمان اس گل اتے، سبحان اللہ۔ اور حوالہ دیا توانو، اللہ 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 اللہ، اللہ فرماندا ہے میں مشرک نو ذلیل کرنا ہے دن قیامت دے، مشرک نو کی کرنا ہے؟ بولو مشرک نو میں ذلیل کرنا ہے دن قیامت دے، تے مواہدو ہونے جدے واسطے میں جنت دے پلنگ تے صوفے سجا کے اتھے ساری دنیا دے سامنے عزتاں ودا دیونیاں، میں اللہ پاک نے اپنی رحمت دے دسترخوان وچھا کے، اللہ فرماندا ہے اتے مومن نو بٹھا کے اعلان کرنا ہے نزولا من غفور رحیم، اور رحمتاں والے رب دیاں اج ویکھ عزتاں تینوں بٹھا کے عزت والے دسترخوان تے میں تیری عزت دے چار چن لا دیتے، جو دل کری جیڑی شے تے دل کری جتنا دل کری کھاؤ میرا بندہ، تو حرام کھان تو رکے ہو رہے ہو، تو جیا حرام کھان تو رکے ہو رہے ہو، غیر اللہ دی کھان تو
رکے ہو رہے ہو، مشرک نال یاری لان تو رکے ہو رہے ہو، اس دے ٹکر کھان تو رکے ہو رہے ہو، ہر گل اتے ویکھ ویکھ کے پھونک پھونک کے قدم رکھے آئی۔ اج میں اللہ پاک نے دودھ دیاں نہراں بہائیاں تا خالص، شہد دیاں نہراں بہائیاں تا خالص۔ اللہ اللہ۔ اگر تواڈے جو ذوق ہوئے نا تو بغیر سپیکر تو بھی میں بولاں گا صحیح، گل ذوق دی۔ اللہ فرماندا ہے میں ویکھ لے دودھ دیاں نہراں بھی وہائیاں تیرے واسطے تا خالص، میں تیرے واسطے شہد دیاں نہراں بہائیاں تا خالص، میں تیرے واسطے شراب دیاں نہراں بہائیاں تا خالص، مٹھے پانی دیاں نہراں بہائیاں تا خالص۔ میرا بندہ عزتاں دتیاں جنت دے غلاماں نو سجے کھبے تیرے لہراں پیراں کروا کے، فرشتیاں نو بھی خادم بنا کے میں کھڑا کر دیتا ہے۔ اوتھے ہی اللہ فرماندا ہے مشرک نو میں ذلیل کرنا ہے۔ کیویں ذلیل کرنا ہے اللہ پاکا؟ اللہ فرمائے گا مشرک دے کولوں میں نبیاں نو گزارنا ہے، اس ویلے ویکھ کے آکھے گا ربانا او اللہ پاکا اے ہے نہیں ساڈے مشکل کشا، حاجت روا، ساڈے فریاد رس، ساڈے لج پا لینی، اینا دے ناواں تے جانور ذبح کر دے رہے ہیں، اینا دے ناواں دے چڑھاوے چڑھان دے رہے ہیں، اینا دیاں ناواں دیاں ٹاکیاں لیراں بن دے رہے ہیں، اینا دے ناواں اتے اللہ میلے لاندے رہے ہیں، اینا دے ناواں اتے بڑے بڑے کونڈے دیندے رہے ہیں۔ اللہ اساں سجدے بھی کیتے، اینا کولوں مشکل کشائیاں دیاں دعائیں بھی کیتیاں، اینا کولوں حاجت روائی دیاں دعائیں بھی کیتیاں۔ اللہ پاکا اللہ فرماندہ یوم یجمع اللہ الرسل، یوم یجمع اللہ الرسل، اس ویلے میں سارے نبیاں تے رسولاں نو جمع کر کے انہاں کولوں میں پوچھنا ہے، ہاں او میرے او پیغمبرو، او میرے او رسولو، او میرے او پیغام رساؤ، آ جاؤ ماذا جب تم دسو، اے تے آدن ساڈا عقیدہ سی کہ اللہ دے پیغمبر سن دے ہن۔ گل تھوڑی جی کوڑی ہونی ہے، ہاں گوڑا لے چول تو آڈیا سے پکدے نے میں سنے ہیں، ویکھیا نہیں سنے ہیں میں گوڑا لے، ٹھیک ہے تے کوڑی کوڑی پئی نکی نکی ہوئے، ہاں توجہ کریو بھی توجہ کریو، توجہ ہے جی۔ یوم یجمع اللہ الرسل ماذا اجبتم۔ میں قرآن تو علاوہ کو حوالہ تو نہیں پڑھیا، ہاں جڑا حوالہ دیتا ہے کدے وچوں دیتا ہے؟ اللہ دے قرآن وچوں۔ اللہ فرماندا یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم۔ او میرے او پیغمبرو، او میرے او رسولو، او نبیو میرے او، دسو تا صحیح، اج دسو تا صحیح او میرے او رسولو میرے او پیغمبرو، ماذا اجبتم، کہ جواب دیتا تساں؟ اے جے آدن اساں نبیاں نو پکارے مشکل وچ، پریشانی وچ، بے اولادی وچ، مشکل وچ، درد وچ، دکھ وچ، ضرورت ویلے، جی جی مشکل کشا من کے
حاجت روا بن کے فریاد رس من کے لجپال من کے اساں پکارے ہے تساں دسو کے جواب دیتے او لوگو خدا دا واسطہ ہی نے صوفیاں دی گل تے غور نہ کریو اللہ دے قرآن تے غور کریو اللہ فرماندا جدوں قوم آکھے گی اسی پکار دے رہے ہاں سجدے کر دے رہے ہاں جانور انہاں دے نا دے دیندے رہے اللہ دا قرآن آندا سارے مل کے آکھن گے لا علم لنا اللہ سانو تا پتہ کوئی نہیں سارے نہیں بولے بولو وگرنا لگے گا چولاں لے زیادہ نے بولو اج ویسے تواڈے لگدا نہیں پیا کہ میں ببر چ بیٹھا تواڈے جو ذوق نہیں آج پتہ نہیں کی وجہ کو ناراض ہو ہاں تسی ناراض ہوئے دکانداراں تو کریانے والےاں تو مرچنڈاں تو دوجیاں تیجیاں ہے نا او سمجھ آتی پئی جے ہاں نبی کی آکھن گے لا سارے آکھو لا علم لنا آکھو لا ایمانداری نال دسو جنہ دنیا دیاں قبراں وچ سنیا ہووے تے ویکھیا ہووے او آکھ سکدے نے لا علم لنا بولو آکھ سکدے او کیویں آکھ سکدے لا علم لنا سنیا ہووے ویکھیا ہووے او آکھن اوتھے لا علم لنا آکھ سکدے او آکھن گے لا علم لنا اللہ سانو پتا بولو اچھی بات اللہ سانو پتا اگو دلیل کی دیون گے اللہ دا قرآن پیادہ دلیل دے کے آکھن گے لَکَ أَنْتَ کیا آکھن گے لَکَ أَنْتَ علام الغیوب اے تے اللہ غیب دیاں گلن ساڈے تے انہاں دے درمیان پردے آ گئے پردیاں دے پچھوں سننا ویکھنا جاننا اے غیب تے غیب دے خزانے تا تیرے کول غیب دے خزانے تا اوے ہاتھ چاہو غیب دے خزانے تا او سینے دی آواز کڈو غیب دے خزانے تا ہاتھ چاہ سونا پہ لگ دے ہو ہاتھ چاہ کے غیب دے خزانے کس دے کول میں پتہ کیوں ہاتھ پہ چوانا اللہ دا گھارے فرشتے بھی سن دین اللہ آپ پہ ویندا ہے کسے وڈیرے دی وڈیریائی نو بیان کریے نا او وچوں خوش ہوندا ہے اللہ دی بڑائی بیان کریے تے اللہ خوش ہوندا کہ نہیں ہوندا تے اس دی بڑائی بیان کرن لگیاں جے ہاتھ چایا ہوئے تے منہ انج ہوئے تے آواز سینے وچوں نکلے اللہ رحمتاں کرے گا کہ نہیں بولو کرے گا نا ہن دسو نبیاں آکھے اللہ علم لانا سانو تا پتا کوئی نہیں کون کون آیا کس سلام کیتا کس سجدے کیتے کس ساڈے تو منگیا کس جولیاں پھلائیاں لا علم لانا سانو پتا کوئی نہیں کیوں لَکَ أَنْتَ علام الغیوب غیب جانن والا کونے پھر ہاتھ تھلے کر گئے ہو نا غیب جانن والا کونے انج نہیں کرنا ہے شاخ بنا لیں باواں نا
ایک منٹ ہی تھلے نا دسو غیب جانن والا کون ہے پردیاں دے پچھوں سنن والا کون ہے پردیاں دے پچھوں ویکھن والا کون ہے پردیاں دے پچھوں جانن والا کون ہے انکا انتا علام الغیوب اے تا صفتاں تیریاں ہیں اے تا صفتاں او بولو اللہ فرماندا ہے مثال دیواں مثال نال گل پھب جاندی ہے نا اللہ فرماندا ہے ایک میرا پیغمبر ہے ایک میرا پیغمبر ہے ایسا پیغمبر کہ جس نوں میں نبوت دا تاج پوا کے دنیا دے اتے مبعوث کیتا اس ایک نہیں دو نہیں ترائے نہیں سو نہیں جی ترائے نہیں سو نہیں 950 سال اللہ دی توحید دا ڈنکا وجایا اللہ فرماندا ہے جڑے ویلے اساں اس دی قوم نو تباہ کرن دا فیصلہ کیتا اساں کیا پیغمبر ہون ساڈے سامنے اللہ دے کہن دے مطابق کشتی بنا جڑے ویلے عذاب دا حکم ہوئی اس ویلے جوڑا جوڑا وچ سوار کر جیڑا مشرک کشتی دے نیڑے نہ لگن دیویں سوار کر کے کشتی ٹر پئی قرآن کہندا ہے واہیا تجری بہم فی موجین کل جبال انج کر کے چل دیے پانی دے ہچکولیاں نال جیویں پہاڑاں دیاں چوٹیاں بنیاں ہوندیاں انج کر کے چل دیے چلدیوں پہاڑ دے ایک کنارے اتے نوح علیہ السلام دی نظر پے گئی اپنے پتر دے اتے نظر پے گئی دل دے اندر تکلیف ہوئی اتھے ہی کھلو کے آکھن لگے یا بنیا ارکب مانا او میرا بچڑا کفر دی بیڑی لے جا کفر دیاں زنجیراں توڑ دے اللہ دی توحید دا پلہ پھڑ لے اللہ دی توحید دے کلمے دا اقرار چا کر دل وچوں تصدیق چا کر تے آ جا ساڈے نال کشتی وچ سوار ہو جا او آکھن لگا کوئی نہ کیوں نہیں آکھن لگا سآوی الا جبالن یہ آکھن لگا سآوی الا جبالن ہو با او ویگ اتاں چوٹی اتے جھنڈی میرے مرشد دی جھنڈی وے میرے مرشد دی قبر دی جھنڈی وے کیویں ہلدی ہے پئی سآوی الا جبالن میں دوڑ لا دینی ہے تے سدھا چوٹی تے مرشد کو یاسمنی من الماء او بچا لوے گا مینوں انہاں موجاں کولوں مشرک نوں تنکیاں تے سہارے ہوندے نا اوے مواحد جڑا ہے او بھروسہ کردا ہے کدے تے صوفی سو گیا مواحد کدے تے بھروسہ کردا ہے اوے انج نہیں او وے پیچھے او خدا ہدایت دے ٹیک لاندے نا ٹیک غیر اللہ دے سہارے تے لے ٹیک لا کے ویکھی نوٹ جاندا نال دے نواندے روٹی کھلی تے مینوں اٹھا چھڑی اور سمجھ آندی پئی جے کوئی نہ مواحد دا بھروسہ ہوندا ہے کس اتے انج نہیں
اللہ دا نا انج لو شیطان ببری چھڑ جائے. اور دسو مواہد دا بھروسہ کے ستے جوش نال ہاتھ چاہ کے مواہد دا بھروسہ کدے اتے اللہ اتے. اے میں نہیں آکھیا تسا نہیں آکھیا اللہ فرماندا ہے وتوکل علی الحی الذی لا یموت. بھروسہ رکھیں تے اس زندے تے رکھیں جدے اتے موت کوئی نہیں. جدے اتے موت اور بولو جدے اتے موت کوئی نہیں. تے مشرک دا پہلا بھروسہ ہی موئے اتے. زندہ پیغمبر آواز پہ دیندا ہے خدا دا نبی پہ بلاندا ہے. وعدہ ساوی علی جبل او پیلی جنڈی ہلی مرشد دیندا ہے کوکاں کے نہیں دیندا ہے سویرے سویرے کوکاں کے نہیں. سائیں نظرانہ پرتائیں چردیاں تیرے نا دیاں گائیں او سائیں پھیرا تا پائیں. کہیں دے لیکن ساڑھے سیالکوٹ دے وچ نا سبزی منڈیاں دے وچ اکثر گاواں پھر دیاں نا انہاں دے گلیاں دے وچ 3-4 کلر دیاں ٹاکیاں ہوندیاں انہاں نو کوئی نہیں چھیڑدا. کیوں آکے بابے دیاں گاواں میں واری واری جاواں میرے بابے دیاں گاواں میں کدی نہ ستاواں میرے بابے دیاں گاواں. او سکے ساوی الا جبلن آبا جی میں چڑھ جانا پہاڑ دی چوٹی اتے یاسمنی من الماء بچا لوے گا مرشد میرا اس پانی دیاں موجاں کولوں. اللہ دا پیغمبر اپنے پتر نو سمجھاندا ہے تے آندا ہے لا عاصم اليوم او میرا بچڑا او میرا بچڑا لا عاصم اليوم اج دے دن کسے نہیں بچاونا. اج دے دن کسے نہیں بچاونا. چھٹ پہ آئی تیر اللہ دی قضا دا اج کسے نہیں بچاونا میرا پتر. اج اسے بچنئی اللہ مر رحمہ جدے اتے رحم کرے تا کون کرے. پھر ہاتھ تھلے کر گئے جدے اتے رحم کرے تا کون کرے. اللہ فرماندا پیو پتر دیاں گلی ہوندیاں پیاں اساں کے کیتا حالا بینہم الموج. ایک گل سن لئی نا تے تواڈوں چس آ جائے گی. اللہ فرماندا ہے ادھروں پیو لگا ہویا ہے کہ بچ جائے ادھروں پتر لگا ہویا ہے آسرا کر کے موئے اتے. وچ اساں کی کیتا حالا حالا آکھو بینہم الموج دونوں دے درمیان اساں پانی دا پردہ چا لیا. ایک چھال اچھالی چھال دے پرلے پاسے پترے تے ارلے پاسے پیوئے. کیوں چھال اچھالی پتر نو غرق کرن دا فیصلہ کیتا. چھال تاں چاہیے کہ پیغمبر دی اکھیں دے سامنے پتر نہ ڈوبا.
کدرے باپ دی محبت پھسل نہ جاوے چھال چا کے پانی دی دوسرے پاسے اللہ فرماندا ہے کان من المغرقین پانی دا پردہ اٹھایا زندے پیغمبر نے پردے دے پچھوں نہیں ویکھ سکیا نہیں بولے سمجھے ہی نہیں دماغ جو چل دے نے پہ چھولے چول سپر دے او کو سمجھے ہو قرآن دی اس باریکی نو اللہ کہندا ہے حالا بینہم الموج پیو تے پتر دے درمیان اساں پانی دا پردہ بنایا حکمت کی ای بناون دی اللہ کہندا ہے اساں غرق جے کرنا ہی پتر نو پردہ تاں بنایا کہ پیو دی اکھی دے سامنے غرق نہ کریے زندہ پیغمبر پانی دے ترائے چار سوتری پردے دے پچھوں نہیں ویکھ سکیا تے توں بابے دلے دے بارے جو کہنا ہے تھلوں ویکھ لیں ویکھ بھی لیندہ ہے تے سجان بھی لیندہ آواز بھی دیندہ ہے آندہ ہے رک جا آمن والیا رک جا بندہ صوفی نے پوچھے تینوں وعدہ کتھوں ہوندی جانے بے ایمانہ تینوں کون دستا ہے آگے اے واز ماری سو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ دا قرآن ہے وہ ہے قرآن کے نہیں وہ مندے ہو قرآن کے نہیں اللہ فرماندہ ہے حال بینہم الموج اساں پانی دا درمیان نبی تے پتر دے درمیان پانی دا ایک پلہ چاہ کے پانی دے پچھوں اساں غرق کر دیتا پتر نو جڑے ویلے غرق کر دیتا پانی تھلے آیا تے غور غور نال ویدا ہے میرا پتر کدے گیا ہون اللہ کو دعا پیا کردا ہے تے آدا ہے اللہ ابنی ان ابنی من اہلی ہاں میرا اللہ میرا پتر میرا اہلی اللہ فرماندا ہے ما لیس لکا من علم پیغمبر لیس من اہل کا تے خیال کری لا تسألنی ما لیس لکا بہی علم تیرا اہل کوئی نائی تے خبردار میرا پیغمبر خبردار جے پتر دے بارے وچ میرے دربار وچ کوئی گل چا کریں جے کیتی ہوئی تے میں 950 سال دی محنت نو نہیں ویکھنا میں نبوت دا جولا تیرے کولوں لہا لئی ساں تے تینوں جاہلاں وچوں شامل کر دے ساں خبردار او میرا پیغمبر اگر تو دوبارہ میرے کولوں سوال کیتا ان تکون من الجاہلین میں جاہلاں وچ شمار کر دے سا مشرک پیغمبر دا پتر ہی کیوں نہیں اللہ فرماندا ہے خبردار نبی ہو کے مشرک دے بارے وچ میں اللہ دے دربار وچ دعا نہیں کرنی دعا ہاں تو ہی زندہ ہوئے تیرا باپ مشرک زندہ ہوئے پھر دعا کرتے ہدایت واسطے کر بھائی تیرا مشرک زندہ ہے او دی ہدایت واسطے پتر مشرک زندہ ہے اس دی ہدایت واسطے دعا تا کر سکنا ہے لیکن جے شرک دے اتے موت آ گئی ہے خبردار اس دا جنازہ پڑھن دی بھی اجازت نہیں اس دی دعا کرن دی بھی اجازت نہیں جے میں اپنے پیغمبر نو اجازت نہیں دیتی تا توں کیڑے باغ دی مولی گل سمجھ آئی جی ہوں مینوں تہاڈی فکر ہے
ہاں نہیں یقین کرو، میں تواڈے نال تے میرا بڑا ایک تعلق ہے نا، تمہید میں بڑی ہے کہ اللہ نو مشرک نال نفرت ہے تے مواحد نال پیار ہے۔ تسی یقین کرو میں قرآن پکڑ کے پیا کہنا، وہ نہیں گل پیا کردا، اینے میرے گلے دا ستیہ ناس کر دیتا ہے ماشاءاللہ۔ اتوں اپریٹر وہ بیٹھا ہے جنہوں دی الف بے دا بھی نہیں پتا، جتھے انہوں سکون نہ آوے کھول چھڑدا، جتھے انہوں سکون نہ آوے بند کر۔ تے زندگی رہی تے انشاءاللہ تسی تیار ہوئے نا پورے جوش نال، تے پھر انشاءاللہ باقی خطاب کرانگے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین۔